السلام علیکم جی، میں پنجابی منڈے والا، امید کردا تسیں سارے ٹھیک ہووو گے۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر the time آ تے اٹھ کے پٹھے کترے نیں، پٹھے کتر کے تے ہن توری لین آیا۔ آہ ساڈی توری پئی اے، وٹو what جا رہیا تے میں تہانوں اج اپنا جگاڑ وکھانا، ٹھیک آ۔ ایہہ چیک کریو میرا جگاڑ۔ پانی زیادہ سی، تھلے پیر کھب جاندے سی، ایس کر کے جیہڑی اے نا میں ایتھے اٹاں رکھ کے نا، اک ایہہ اٹ پئی اے، اک ایہہ پئی اے، اک اوہ اگے پئی، اک اوہ اوتھے پئی۔ تے لنگھن واسطے میں راہ بنایا۔ اج پانی زیادہ پا تا کل اوہناں نے، تے پیر میرے جیہڑے نا ڈبدے نیں، ٹھیک اے، ویکھ لو۔ آہ تے اٹ زیادہ ای ڈب گئی، ٹھیک اے۔ تے دھاڑ تے اتے اسیں جال پایا ہویا وا، آسے پاسے what پائی اے کہ جیہڑا پانی نا جیہڑا نا مونجی دے وچ نہ جاوے، ٹھیک آ۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین۔ فیر اسیں اج دا مزیدار ولاگ کرنے سٹارٹ، نالے تہانوں دسنے سارے دن the routine, ٹھیک آ۔ تے ایتھے اسیں رکھی ہوئی اے پنجی، جال این چکی دا اتے، تے تھلے توری پا کے لے جائی دی اے۔ سویرے پٹھے پائی دے تے سویر دی توری لے جائی دی اے، شامیں پٹھے پائی دے تے شام دی توری لے جائی دی اے، ٹھیک اے، نالے دوپہر دی۔ تے ہن توری لین آیا واں تے اس توں بعد جیہڑا نا پٹھے وڈھنے نیں، پٹھے وڈھاں گے، نال تہانوں وکھانے آں۔ مونجی ماشاءاللہ چیک کر لو تسیں۔ مونجی نال اسیں نیلا سوتھا پانا وا کھور کے یا کھاد وچ رلا کے۔ پانی کھلوتے نیں، ماشاءاللہ مونجی صحیح اے۔ آہ کائنات مونجی، ٹھیک اے۔ اک دھار آہ وا، اک دھار ساڈی اوہ کھلوتی اے۔ سورج نکل آیا سی، ماشاءاللہ چیک کرو۔ سویر سویر the time اے تے تہانوں اج سارے دن the routine share کرنی اے، ٹھیک آ۔ تے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، اوکے۔ اچھا جناب عالی، توری پے گئی اے، ایہہ توری پے گئی، اینی کو توری لے کے جائی دی اے۔ تھوڑے ڈنگر ادھی توری تے ادھا ہرے پائی دا۔ گائیاں نوں جیہڑا نا زیادہ اسیں ہرے پا دئی دا تے دوسرے جاواں نوں، ڈنگراں نوں جیہڑے ددھ نہیں دیندے، جیہڑے پھنڈر نیں، اوہناں نوں اسیں نا گھٹ ہرے پا دئی دا، ادھیاں نوں زیادہ توری پا دئی دی، ٹھیک آ۔ تے باقی لوک کہندے سی کہ تسیں ایہہ ساری دیہاڑی کم وکھاندے، پٹھے پا لئے یا توری لے آئی یا پٹھے وڈھ لئے یا اورا پرا کم۔ تے کم ای ساڈا ایہی اے، پٹھے پُٹھے پان والا یا ڈنگراں نوں پٹھے پان والا یا پٹھے وڈھن والا۔ باقی ہور تے کم ساڈے کول ہے نہیں اے۔ یا ٹریکٹر چلا لئی دا، تہانوں وکھا دئی دا، ٹھیک آ۔ ٹریکٹر ہن کھلوتے نیں، مونجیاں لگ گئیاں نیں، ہن کیہڑا واہی بیجی کرنی اے۔ ہن مونجیاں نوں پانی شانی لانے نیں، سپریواں کرنیاں، تہانوں اوہ وکھاندے رہاں گے، ٹھیک اے۔ باقی جیہڑا نا ہن جا کے گائیاں نوں پٹھے پانے آں، ڈنگراں نوں، ویکھدے ہون گے، اج زیادہ دھپ چڑھ گئی اے، پٹھے پانے آں۔ تے ایتھے ہن توری لے کے چلاں۔ ایہہ اسیں توری پا کے نا، اس توں بعد جال جیہڑا نا ایہنوں تھلے سٹ دئی دا انج کر کے۔ ہنیری طوفان آندا نا تے فیر توری اڈدی نہیں ہیگی، ٹھیک آ۔ باقی جانے آں، جا کے پٹھے پُٹھے پانے آں۔ اچھا جناب عالی، پٹھے پُٹھے پے گئے نیں تے ہن جانے جا کے ٹیوب ویل، دھپ نکل آئی اے۔ ایہہ ویکھو ماشاءاللہ پٹھے پا دتے نیں، ایہناں نوں زیادہ ہریا پایا تے اوہناں نوں گھٹ ہریا پایا، ٹھیک اے، کھان لگ پئیاں نیں۔ باقی سویر سویر ٹائم، ہن جا کے چلائیے ٹیوب ویل، پانی لائیے مونجیاں نوں۔ تے ایہہ ساڈی منجی وی ٹٹ گئی اے، ایہنوں مستری لیا کے بنوانے آں۔ ایہہ ایتھے باہر ڈاہی ہوندی تے ایتھے باہر بہہ جائی دا صبح صبح۔ باقی آہ کماد اے، چیک کر لو ماشاءاللہ۔ تے ایتھے ہن پٹھے پُٹھے بیجنے یا سبزی لانی، ٹھیک آ۔ ایہہ وکھرا کھلوتی اے ٹرالی۔ اچھا جناب عالی، ہن اسیں کل لیاندا سی 7 کلے نیلا سوتھا، 2 کلو کٹ کے دے دتا، اتلے جیہڑے 2 کلے اوہناں نوں پان لگ پئے نیں۔ تے کلو جیہڑا ہور سی ہور کٹنے، کلے نوں ہور پاواں گے، باقی جیہڑا نا 3 کلے رہ گئے اوہناں نوں شامیں پاواں گے۔ 6-7 کلے آ نا، تے 3 کلیاں نوں ہن پا لینے آں، شامیں باقی 4 کلیاں نوں اودوں پاواں گے۔ گٹو اک آہ لیاندا صبح موٹا سونا یوریا دا، ایہہ آیا 4550 روپے ایتھے لکھیا تے 4400 روپے دا آیا جی، 4450 دا اتے لکھیا تے 4400 دا آیا۔ ہن نیلا سوتھا اسیں کٹن ڈئے آں۔ ایہہ اگے اسیں دوائی لیا کے سپرے کیتی سی، اوہدے نال جیہڑی اے نا سنڈی سنڈی کوئی شے نہیں مری، بس اوہنے کجھ وی نہیں اثر کیتا۔ فیر اسیں کل سپرے واپس کر کے تے اسیں 7 کلو نیلا سوتھا لے کے آئے آں۔ ایہہ سنڈی مار دیندا، ہر شے مطلب مار دیندا، تیلا تُولا جیہڑی شے وی ڈڈیاں وچ ہر شے ختم کر دیندا، ٹھیک آ۔ تے ایہہ اسیں ہن کٹ کٹ کے پان ڈئے آں فی کلے نوں کلو کلو۔ تے کٹ کے کھاد وچ رلا کے نا 10-10 سیر کھاد پا کے اسیں پان ڈئے، ٹھیک آ، تہانوں وکھانے آں۔ تے ہن اسیں کٹن ڈئے آں، ایہنوں بریک کرن ڈئے آں چنگی طرح پریس کر کے۔ تے آہ تھاپی اے علی نوں کٹن والی، ایہدے نال اسیں کٹن ڈئے آں، بریک کرن ڈئے آں، بریک کر کے تہانوں وکھانے آں، وکھا کے۔ ایہہ بریک کرنا جیویں چینی دی پھک نہیں ہوندی، اونج بریک کری دا۔ تے ایہنوں اسیں 2 منٹ چ بریک کر دینا، ٹھیک آ۔ فیر اسیں جانا اج وال کٹان وی، اوکے۔ تے تہانوں نال نال وکھانے آں۔ تے باقی گرمی بڑی اے، 9 the time ہو گیا وا۔ منہ چ پے گیا۔ ٹھیک آ۔ ادھا جے واہی دا پھرے گا۔ سارا کھان دی دیر آ۔ ایہہ وی سب۔ ہن اسیں چلے آں بھائیا جناب عالی وال کٹان، ٹھیک آ۔ میں، سبحان علی تے آپ، ٹھیک اے۔ رحمان اوہ تریا آندا ٹبے توں، سانوں پکے کھان لگ ملے گا، ٹھیک اے۔ فون اسیں چکنے آں اوتھوں، ٹھیک اے۔ تے اسیں چلے آں حمام تے وال کٹان سارے جنے اج، کیونکہ سکول کھل جانے کل ایہناں دے، فیر ایس کر کے سکولے جانا تے ایہناں دے وال کٹوان چلے، ٹھیک اے۔ تے اوہ رحمان اوہ آندے، اسیں اوہنوں چکنے رحمان نوں، ٹھیک اے۔ اچھا جناب عالی، خشخاش کرا آئے آں تے ہن اسیں نہا دھو کے فریش ہوئے آں تے میں آکھیا ولاگ سٹارٹ کر لئیے۔ جیہڑا نا میں تہانوں اک گل دسنی سی کہ اگے میں پنجابی کلچر تے نا ویڈیو بنائیاں سن کافی ساریاں، تے لوکاں نے ایہدے تے واہوا پیار تے محبت وکھایا، واہوا کمنٹ شمنٹ کیتے لوکاں نے، گلاں باتاں پچھیاں کہ پنجابی ایویں آ، شاہ مکھی، گرمکھی، دیوا نگری، انج میں سارے تے نا تھوڑی بہتی ویڈیو بنائیاں سی۔ میں کہیا پنجابی کلچر تے گل کرا کراں گے۔ تے تسیں لوکاں نے بہت پیار تے محبت وکھایا تے مینوں ہن وی لوکی کمنٹ کردے نیں کہ پنجابی تسیں گل کرو، مطلب کہ پنجابی چ تسیں گلاں دسو، پنجابی کیویں آ، پنجابی بولی کیویں جاندی اے، کتھے کیہڑے کیہڑے علاقے چ بولی جاندی اے، ایہدے کی لٹریچر نیں، سارا کجھ جیہڑا نا کہندے سی مینوں دسو۔ تے انشاءاللہ ہن ایتھے ویڈیو شروع کراں گے۔ تے فی الحال میری آ گئیاں نیں کتاباں، اسائنمنٹاں پُر کرنیاں نیں 15 دناں دے وچ وچ، اوہ پُر کردے آں۔ اس توں بعد انشاءاللہ تہاڈے نال ولاگ شیئر کرا کراں گے، ٹھیک آ۔ تے پنجابی تے گل کراں گا میں ویہلا ہو کے، تے روز ڈیلی the routine چ اک ویڈیو میں پنجابی تے لازمی بناوا کراں گا، ٹھیک اے۔ نالے تہانوں دساں گا کہ ایہدے کی لٹریچر نیں، ٹھیک اے۔ تے باقی جیہڑا نا ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ امید کردا تہانوں ولاگ چنگا لگا ہووے گا۔ سادہ جیہا ولاگ آ، مطلب کہ نہ اینا وچ شغل میلہ یا اگے پچھے۔ تے باقی ایہہ کہ تہانوں ولاگ جے چنگا لگدا تاں وی ٹھیک آ، نہیں چنگا لگدا تاں وی ٹھیک، کوئی مسئلہ نہیں ہیگا۔ تے چینل نوں فالو کر لو، لائک کر لو، سبسکرائب کر لو تے اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کر لو، ٹھیک اے۔ اوکے، اللہ حافظ۔